لیکن علماء اہل سنت بھی وہی زندہ باد نے جڑے اوکھا ویلا ویکھ کے کنڈ دے کے نسل نہ کرن، اوکھا ویلا ویکھ کے تے میدان دے وچ آن۔ تسی جتھے جاندے جی علماء اہل سنت زندہ باد، علماء اہل سنت زندہ باد او نے جدوں کوئی فتنہ سار اٹھائے تے اپنیاں عزتاں دی پرواہ نہ کرن، صحابہ دے دفاع دے وچ میدان لاون، اہل بیت دی عظمت دے واسطے میدان سجاون۔ اے نے علماء جڑے زندہ باد نے، تسی کوئی زندہ باد نہیں جڑے صحابہ دے خلاف بکواس کردے ہو۔ اج بھی صحابہ دی اج بھی سارے صحابہ دی، سیدنا صدیق اکبر دی، سیدنا فاروق اعظم دی، سیدنا عثمان غنی دی، سیدنا حیدر کرار مولا علی دی، سیدنا امام حسن دی، سیدنا امام حسین دی،